السلام علیکم، ایہہ میرا دوسرا ولاگ اے تے اچھا۔ چلے ذرا بازار دی سیر کرن، بارش سی تے میں تے زینب فاطمہ، ایہہ زینب فاطمہ، ایہدا تعارف کرا دے تینوں۔ تے لیا ڈرائیور آ گیا گڈی لے کے۔ لو جی، گڈی آ گئی، ہن اسیں ذرا ٹر چلے آں بازار ول۔ اور چوہدری قمر عباس، زین چیمہ صاحب آئے نیں۔ چلو جی، بازار ول جان دی اج میں کہیا ذرا کوئی ماڑی موٹی مچھی کوئی کھا لئیے۔ بارش بُرش ہو رہی اے سویر دی۔ ہاں جی۔ اسیں گھروں نکل آئے آں بازار ول نوں ذرا۔ ایہہ ساڈا ڈسکہ شہر اے، ایہہ نہر دا پل اے۔ تے نال نال تہانوں دکھاندے جاواں گے۔ میں سجاد مغل، ایہہ پچھے زین چیمہ تے قمر عباس، تے ایہہ ساڈی سوہنی زینب فاطمہ، زینب فاطمہ، ساڈی زینب فاطمہ۔ ایہہ ساڈے ڈسکے دا کلاک ٹاور اے۔ یہی نہیں، ابھی اور سنیے۔ تے ڈسکے تے مشہور ترین جگہ اے۔ تے مشہور ترین تے ہور بڑیاں جیہاں نیں، صرف لاری اڈے دی اک نشانی کہ ڈسکے دا لاری اڈا۔ تے اسیں ایدھر نوں چلے جائیے تے ایس طرح سدھے چلے جائیے سیالکوٹ نوں، ایدھر نوں شہر دے اندر چلے جائی دا۔ تے جدھروں اسیں آئے ایدھر نوں چلے جائیے تے گوجرانوالہ۔ تے باقی تہانوں نال نال دسدے رہاں گے، دکھاندے رہاں گے۔ تے ایہہ ساڈے ڈسکے دا بینک روڈ اے۔ تے ایہہ کسے دور دے وچ بہت ہی عالیشان تے سیرگاہ ہوندی سی۔ ڈسکے دی مشہور معروف روڈ ہوندی سی، ہن ذرا ٹٹ پھٹ گئی اے بارش دا پانی کھڑے ہون دے نال۔ تے گورنمنٹ اگے ریکویسٹ اے، بنوا دیو سرکار روڈ۔ مریم نواز صاحبہ، CM پنجاب، تہاڈی مہربانی اے، اسیں تے ہن ترلا ہی پا سکنے آں۔ تے ایہہ ویکھو نا، ایڈے ایڈے ٹوئے نیں، ایڈی خوبصورت سالا یہ دکھ کاہے ختم نہیں ہوتا بے؟ تے کنی دقت ہوندی اے جدوں بارش دا پانی ہوندا تے فٹ فٹ پانی چڑھ جاندا۔ تے اج تے خیر بارش گھٹ ہوئی تے پانی کوئی نہیں، تے ایہہ جیہڑا ایہہ تہانوں بنی نظر آ رہی اے، ایہہ وی ڈب جاندی اے، اینا کو زیادہ پانی کھڑا ہوندا۔ اچھا۔ تے ڈسکے دا بنگلہ چونک اے، ایہہ سامنے ریسٹ ہاؤس اے، AC office. تے ایہہ وزیر آباد روڈ اے، ڈسکہ وزیر آباد روڈ، اوہ والا نہیں، ایہہ شہر والا۔ اگے جا کے فیر مین روڈ سیالکوٹ، گوجرانوالے روڈ تے جا ملدی اے۔ تے ایہہ اسیں ہن شہر ول جا رہے آں۔ ایہہ ساڈے ڈسکے دا بڑا مشہور کیفے وے، فرنچی کیفے۔ ایہناں the taste بہت اعلیٰ، بہت ودھیا اے، ماشاءاللہ، اللہ پاک برکت دیوے۔ تے ایہہ گورنمنٹ گرلز کالج اے۔ تے اگے نال ہی تھانہ آ جاندا اے، ایہہ بچیاں دا سکول آ جاندا اے، DSP office اے۔ تے نال ہی ایہہ پانی والی ٹینکی اے۔ لو جی، اسیں آ چکے آں ماجے چونک دے وچ۔ تے ایہہ ایدھر رستہ جاندا اے سمڑیال روڈ، ایہنوں کہیا جاندا سمڑیال روڈ۔ تے ایہہ سدھا بازار ول جا رہیا، اوہ سامنے میلاد چونک آ گیا۔ ماشاءاللہ، گنبد خضریٰ دا بڑا سوہنا ماڈل لگایا گیا۔ تے ایہہ سارا نال مین بازار اے۔ ایدھر بیکریز وغیرہ نیں تے ایدھر مچھی وغیرہ، ریسٹورنٹ وغیرہ چھوٹے چھوٹے۔ تے رائی فروٹ شاپ اے تے ماشاءاللہ اچھا کم کردے نیں، اچھا فروٹ وغیرہ ایہناں دا ہوندا اے۔ تے جوس وغیرہ وی ایہناں کول، ہر قسم دا شیک وغیرہ مل جاندا اے۔ ہاں۔ ایہہ ڈسکے دا مین بازار اے، ایہہ مین رستہ جاندا اے۔ ایہنوں بازار نوں تن چار رستے لگدے نیں مین۔ اک سمڑیال روڈ توں لگدا اے، اک اوہ مچھی بازار توں لگدا اے، اک مین روڈ اے، اک اپر ٹھٹھیاراں والا بازار اے۔ تے نال ہی ایہہ برانڈز وغیرہ شروع ہو جاندے نیں ایتھے، ڈیور وغیرہ تے باٹا سروس، مکس، یعنی کہ سارا کجھ ایتھے۔ ماشاءاللہ چھوٹا سارا شہر مگر ہر چیز ملدی اے ایتھے۔ تے ایس طرح ہی رونق لگی رہندی اے۔ مگر ایہہ کہ رات دے ٹائم شہر سنسان ہو جاندا اے، زیادہ آبادی جیہڑی اے، ایہہ باہر دی پنڈاں تھاواں دی اے، جیہڑے لوک صبح سکول ٹائم چ آندے نیں، فیر دوپہر نوں یا شام نوں واپس چلے جاندے نیں۔ تے اوہدی وجہ توں شہر وچ بے رونقی ہو جاندی اے رات دے ٹائم۔ فیر تہانوں شہر دے لوک ملن گے صرف ایتھے۔ تے لو، اسیں ہن کوئی مچھی ویکھ لئی، جیہڑے کم اسیں آئے آں، مچھی والی دکان کوئی ویکھ لئی کوئی اچھی جیہی، اگے جاندے یار، کسے ہور کول کوئی پارکنگ ویکھ کے نہ لا۔ تے ساڈا یار ویکھ، یار کتھے رفیق خان؟ آہ کھلوتا رفیق، ایہہ کھلوتا رفیق، ایدھر کھلوتا رفیق، لبھ گئے سانوں۔ تے ہاں، لو جی، رفیق سانوں لبھ گیا، ساڈا دوست، جیہدے کول اسیں مچھی وغیرہ لئی دی اے۔ تے ایہدے کول اج مچھی لینے آں اسیں، تے لینی تھوڑی ساری اے، تے ایہدے نال تھوڑا کوئی نا شغل میلہ وی لاواں گے۔ تے تسیں ساڈے نال رہیو جے۔ زینب فاطمہ کی کہہ رہی؟ کیا کہہ رہی زینب فاطمہ؟ پاپا، مچھی کھاتی ہے مچھی۔ مچھی کھاتی ہے؟ نہیں، کھاتی ہے۔ کاٹتی ہے مچھی؟ ہاں۔ نہیں، مچھی تھوڑی کاٹتی ہے۔ کھاتی ہے۔ مالٹا لے لو، مالٹا۔ چلو آؤ نا، پہلے مچھلی تو لے نا۔ ٹھیک۔ آ جاؤ جی۔ زینب فاطمہ وی نال ہی اج ساڈے۔ اسیں اج بارش آئی ہوئی اے۔ چلو، کیا ہو گیا؟ ہاں، میرا پتر۔ چلو آ جاؤ، پھر لینا۔ سیدھا کھڑے ہو، سیدھا کھڑے ہو۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، میرا پتر آیا۔ کدھر گیا رفیق خان؟ او پراں کھلوتا اے۔ السلام علیکم۔ خیر خیر، رفیق، کیا حال اے؟ خوش تکڑا؟ اج کیہڑی مچھلی کھنی؟ اچھا۔ اساں کو سلور چاہیدی، سلور کہ نہیں پئی؟ ایہہ جنوبی پنجاب توں نیں تے ایتھے ماشاءاللہ سردیاں دے وچ مچھی دا کم کردے نیں، گرمیاں دے وچ فروٹ دا کم کردے نیں، نال مالش دا کم کردے نیں، ماشاءاللہ اچھا کم کردے نیں۔ تے سلور تے نہیں ہے، سلور صرف ایہہ پئی چھوٹی ساری۔ کیہڑی لینی فیر ہن؟ سلور ہے وے فیر لالے کول۔ ایہہ پھڑو فاطمہ نوں۔ آ جاؤ آپ انکل کے پاس، انکل کے پاس ہیں۔ ہائے بھلا ٹھیک اے نا، ٹھیک نوں۔ بیا کتھاں اپنی ریڑھی لگی ہوئی اے؟ اصل اے نا، سلور دوسرا اے، فیر اساں کھادی، چس کینی آئی، اساں کو سلور دی چس آندی اے۔ نہ، ایہدے چ طاقت اے وی نا۔ دیکھ اپنی بئی ریڑھی کینی کھڑی تھاں۔ او یار، کرنی تاں تھوڑی اے۔ مشورہ کر کنوں۔ ہاں بھئی، تسیں وی کھانی اے کہ صرف اسیں کھانی اے گھر؟ جے تسیں کھانی تے روپیہ 500-500 پانا پینا جے۔ نئیں، صحیح گل اے کہ دسو فیر۔ سارے دین نوں تیار۔ نہیں، یہ انکل کے ساتھ کیا پرینک کیا آپ نے؟ کیا کیا؟ پاپا، وہ لینا ہے۔ آ گیا ایتھے ویچن والے، بانسری آ گئی ویچن واسطے۔ پتر، اسیں کیہڑا ہیر رانجھا واں جنہاں نے آہ بانسری لینی اے؟ ساڈا ایہدے نال کوئی تعلق نہیں اے۔ یہ فش دیکھو نا، یہ فش لینے آیا۔ یہ فش، بات تو سنو، بات تو سنو، سنو تو سہی، بات تو سنو۔ میں زینب فاطمہ ضد کر پئی اے۔ اچھا، لے دیتے ہیں، تھوڑی دیر میں لے دیتے ہیں، لے دیتے ہیں، لے دیتے ہیں، لے دیتے ہیں۔ انکل دے نال ہو گیا نا تعلق واس ہن، پیو نوں کتے، بات سنو، لے دیتے ہیں بیٹا، لے دیتے ہیں۔ لو جی، اک مچھی لے لئیے، فیر تہاڈے نال گل کرنی اے انشاءاللہ تعالیٰ۔ مچھی دا پروگرام تھوڑا لیٹ ہو گیا اے، دوستاں دے نال باقی دے نال صلاح مشورہ چل رہیا وے۔ ہن ذرا اودھروں کوئی ریپلائی وغیرہ آندا، فیر اوس حساب نال لینے آں کنی مچھی لینی اے۔ ویسے تے میرا اپنا ذہن سی کلے دا، تے نال قمر عباس تے نال زین علی۔ تے فیر میں کہیا باقی دوستاں نوں پچھ لئیے، فیر گلہ بن جاندا۔ تے نالے کلیاں کلے کھانا وی نئیں چاہیدا، رل مل کے کھائیے تے فیر برکت پیندی اے۔ تے ایدھر زینب فاطمہ نے گھیریا وے اپنا زین چیمے نوں، لگی اے چپیڑو چپیڑی، کم ہویا۔ بری بات بیٹا، بری بات۔ چیڑے، اچھا وہ لیتی ہوں، چیڑیں کیوں مار رہی ہو؟ مجھے کھاؤ۔ زین چیمے نوں تھک گئی اے۔ زین چیمے نوں بڑیاں نے چیڑاں ماریاں نیں۔ ہیں؟ کدھر جانا ہے؟ چھڈ دو جان۔ کیا لینا ہے؟ لو جی، ایہنے آئس کریم نوں ریٹ لا لئی اے۔ پہلے ایہنے بانسری دی لائی سی، ہن آئس کریم دی لائی اے۔ کیا لینا ہے؟ بتاؤ، کیا لینا ہے؟ آئس کریم لینا؟ بارش ہو رہی ہے، سردی ہے بیٹا۔ اچھا، اور کیا لینا، اور کیا لینا؟ بتاؤ، پھر وہ بھی لے لیتے ہیں۔ ہیں؟ لو، جس طرح ہن دوستاں نال رابطہ ہوندا، فیر انشاءاللہ تعالیٰ دوبارہ فیر تہاڈے نال گل کرنی اے، تہانوں دسنے آں۔ تے چلے آں، سلور لبھدے پئے آں، سلور لبھدی نئیں پئی اے۔ ساریاں دے کول کالا روہو اے، کسے کول چٹا اے۔ تے بس دعا کرو لبھ جائے اج۔ تے ایہہ ڈولے نیں، ایہہ دیسی ہوندے نیں قدرتی نا، تے ایہہ لگے ہوئے نیں۔ آ گیا، آ گیا۔ کیا حال، ٹھیک ہو؟ یار میں سلور لبھ رہیا، سلور۔ سلور ای کھانا اج۔ کتھوں ٹریا میں سلور لبھن لئی۔ اچھا، چھوٹے دانے پئے نیں سارے کول نا۔ آہو، ولاگ۔ ایہہ نکا مچھی ویچن والا اج۔ چلو، اندروں فیر پچھ لینے آں۔ ہور سب خیر خیریت؟ نئیں، روہو نئیں، اج سلور ای لے رہے جے۔ نئیں، نئیں، ویڈیو بنا رہے ہیں۔ اوہ رفیق کنا اوتھے ای آیا بھائی، میرے کول سلور چاہیدی اے۔ ہاں۔ ڈسکے والا۔ آہو۔ بس ڈسکے والا، ڈسکے توں کجھ نئیں آ پتر۔ 8 کلو چاہیدی اے۔ تم سے نہ ہو پائے گا۔ Silver, only silver. نہ چھوٹا دانا۔ چلو اندروں ویکھ لینے، نہ آیا تے فیر ٹھیک اے۔ بس سلور لگدا شارٹ ہو گئی اے پوری منڈی دے وچ۔ آہ ساڈے بازار دے وچ مشہور دکاناں نیں مچھی دیاں، ایہناں کول پچھ پتہ کرنے سلور دا، جے سلور لبھ جائے تے۔ ایہناں کول تے کوئی نئیں نظر آ رہی، بلکہ آئی اے نظر۔ السلام علیکم، کی حال بھائی، ٹھیک ہو؟ سلور ہے جی؟ کڈا دانا اے؟ کنا ہونا بھلا؟ اودھر وی پیا، سامنے بھا کول وی پیا ہووے۔ تے کی ریٹ جے؟ محبت دسو نا، کی لا دو گے؟ 550 روپے۔ ایہناں کول اگے وی کھڑی دی اے تے ماشاءاللہ گرمیاں نوں کھڑی دی، سردیاں نوں کھڑی دی اے۔ 8 کلو کرنی اے، کرو پوری 8 کلو۔ 4800 دی ہو گئی۔ چلو اللہ خیر کرے، سوہنی جیہی کر کے بنانی اے۔ ماشاءاللہ بنا رہے نیں بھائی جی تڑا تڑ۔ ساڈی ساری مچھی بن گئی، ہن اسیں پیمنٹ کرنی اے مچھی دی۔ ایہہ پھڑ لینا۔ ہیلو۔ 4800 روپے۔ کوئی مچھی لے کے ہن باہر نکل آئے آں۔ تے چلو، تے لو فیر اسیں ہن واپسی نوں روانہ ہون لگے آں تے نال نال تہانوں دکھاواں گے ساڈا اج دا ولاگ۔ مچھی لے کے ہن واپس جا رہے آں۔ رستے چ اک دوست نوں اپنا چکنا، ایدھروں چکنا یار، وزیر آباد روڈ تے جان دیو۔ ایہہ اوہ دوست کھڑے نیں ساڈے ویٹ they وچ، جنہاں دے نال تہانوں ملان لگے آں۔ السلام علیکم فرقان بھائی، کیسے؟ کیا حال ہے؟ آج کے آپ ولاگ میں آ رہے ہیں۔ فیصل کدھر ہے؟ اور فیصل بھائی سے رابطہ کر لیتے ہیں، آپ آ جائیں جلدی سے گاڑی میں، چلیں۔ تے ہن ایہہ جا رہے آں، پہلے جانا فاطمہ نوں گھر چھڈاں گے تے فیر گھروں سامان سمون پھڑاں گے، ساڈا پیا وے، ساڈا اپنا ذاتی اپنا وے، کڑاہی وغیرہ، گھیو وغیرہ تے ایہو جیہا سامان اے۔ تے اوہ لے کے فیر اسیں جتھے جاواں گے تہانوں انشاءاللہ تعالیٰ اوہ وی جگہ وزٹ کراواں گے۔ لو جی، ساڈا اک ہور دوست آ گیا، ایہناں نوں ریسیو کرنا ای کر لیا ہن۔ لو جی، اسیں پہنچ گئے اپنے ٹھکانے تے، لائٹ بند اے۔ ساڈا اک دوست ایتھے ساڈا ویٹ کر رہیا۔ آ جاؤ بئی، آ جاؤ، آ جاؤ۔ لو جی، سارے بشندے آ گئے نیں، کسے نے کڑاہیاں پھڑیاں، کسے نے مچھیاں دے شاپر۔ او خیر مزاری صاحب دی۔ کی حال اے؟ ٹھیک ہو؟ ساڈا اک دوست آیا سی چوہدری معظم گھمن۔ ہے کوئی اوہدا اتا پتا؟ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جناب، جناب۔ معظم بھائی، معظم بھائی، بڑی بڑی معذرت یار، تہاڈے نال گھٹ ای ملاقات ہوندی اے اج کل۔ کوئی گل نئیں۔ اج کل اسیں ولاگ شلاگ بنا رہے آں تے ڈائیلاگ شلاگ وی۔ ایہہ ایدھر ملو، ایہناں نوں ملو جنہاں نوں کوئی نئیں ملدا۔ اوئے ہوئے۔ ایہہ اوہی نیں بھائی۔ نیمبو۔ نیمبو بھائی۔ نیمبو بھائی، ایہناں دا نا نیمبواں دا باغ اے۔ تے جو کچن چاہیدا ہوندا نا، سامان رکھ لئی دا ہوندا اے۔ تے سامان بابا پھڑاؤ نا اودھر بچیاں نوں۔ لو جی، لیاؤ بئی بھانڈے ٹینڈے کڈھو باہر، کڑاہیاں شڑاہیاں کڈھ لو، ہر شے باہر، سلنڈر سلنڈر، چلھے شلھے لے آؤ۔ ہے نا، مچھی دھوواں گے نا ہن۔ چلو بھائی، دیکھو اب میں کیا کرتا ہوں۔ مچھی دھو کے تے صاف کراں گے نا۔ جی جی بھائی۔ نہیں نہیں، چوری دی جگہ کوئی لے سکدا اے؟ چوری دی جگہ کوئی نہیں لے سکدا۔ معظم بھائی تہاڈے بارے گل کر رہیا اے کہ جگہ پوری کردے آں تے ویکھ لو میں تہاڈا کنا پیار کردا۔ میں کہیا نہیں جی، چوری دی جگہ کوئی نہیں لے سکدا۔ ہن لیاندا کتھے، لیاؤ، آ جاؤ، آ کے تے اپنا حصہ پاؤ ایتھے، جو جو تہاڈے حصے آندا نا۔ بھئی واش کرن توں بعد ایہدے پایا مچھلی مصالحہ، ایہہ ہن دادر مرچاں پا رہے آں۔ معظم بھائی، لے آؤ یار۔ بڑیاں نیں ذرا۔ بہت زیادہ نیں۔ ایہہ سکا دھنیا۔ لو جی، گھیو گرم ہو گیا تے ایہہ پہلا پیس پا کے ویکھنے آں۔ بسم اللہ دی برکت۔ سبحان اللہ، سبحان اللہ۔ صلی اللہ علیک یا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بلے نے 50 روپے مسیت نوں چندہ دتا، جاندی واری 1500 گلے چوں کڈھ کے لے گیا۔ اج مولوی دسدا ہا جی پیا۔ اچھا۔ میں 10 روٹیاں مکان لگا جی۔ کنیاں روٹیاں؟ او نہیں نہیں، 10 نہ مکائیں یار، اسیں کوئی ڈنگر آں؟ پنج کر لئی۔ او نہیں نہیں، نو مکا لے۔ میں 12 کہن لگا۔ لو جی۔ او 10 یار۔ یار، اک اک مکا لو، بڑیاں نیں۔ 10 کو روٹیاں مکا لو تسیں۔ بہت نیں 10۔ اپنا خمیری۔ نہیں، سادیاں مکا لو، خمیری جیہڑیاں نا، اوہ چیڑیاں ہوئی جاندیاں نیں۔ چلو، خمیریاں مکا لو فیر 10 روٹیاں۔ نال نال دو پا پا تے کیچپ دے، اوہ وی منگوا لیو جے ساشے۔ ٹھیک۔ ٹھیک ہے یار، ایک بات بتانی تھی۔ ایہہ جیہڑے اسیں ایہہ دوست مچھی دے موقع تے اکٹھے ہوئے آں نا، تے ایہہ تے رب نے بڑی کرم نوازی کیتی اے، نہیں تے کلاں تے اکٹھیا ہونا سی۔ ایہہ قمر عباس صاحب نیں۔ ایہہ پرسوں اسیں جمعے رات دی رات نوں پنڈ دادن خان توں واپس آئے کھیوڑا نمک دی کان توں۔ اچھا۔ تے میں پچھے بہہ گیا، میں کہیا تسیں گڈی چلاؤ، دھند بڑی اے، ٹھیک اے۔ میں پچھے بہہ گیا۔ गजब बेइज्जती है। ہاں؟ لائک فالو بھائی ہور کیتا جائے، لائک فالو کیتا جائے۔ نہیں، اوہ میں پچھے بیٹھا ہویا تے گکھڑ دے کول پہنچ گئے۔ میری اکھ کھلی، میں کہیا آلٹو والا پاگل دا پتر شدائی ہو گیا، رانگ سائیڈ توں آن ڈیا۔ اوہ جدوں اکھاں کھولیاں، اک ٹرالا، ایہہ سرکار ہونی 1 کلومیٹر رانگ سائیڈ تے۔ اوہ کہندا مینوں پتا ای نہیں لگا رانگ سائیڈ سی، کیہڑے ٹائم آ گیا۔ یار توبہ یا اللہ توبہ، اوہ اک ٹرالا، ٹرالے دی مہربانی نال ہارن ہورن مارے، فیر پچھے کار، اوہ میں کہیا دستی you turn لایا متے سانوں کوئی رگڑ کے ٹر جاوے۔ تے اسیں ایسے بریانی کھا رہے ہونا فیر۔ بریانی کھا رہے نیں کلاں دی بھائی لوک، تسیں افسوس کردے ہونے بہہ کے ایتھے۔ بے شک۔ اللہ دے بندیو، میں تے پچھے بیٹھا ہاں، ایہناں دا کرنا اے جیہڑے اگے بیٹھے آ سارے۔ اللہ راہ دسو ایہناں دا وی یار۔ پچھوں گڈیاں انج نہیں جاندی۔ نہیں نہیں، اوہ رانگ سائیڈ توں ہو گئے، 1 کلومیٹر رانگ سائیڈ تے، دھند اینی۔ واہ، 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 واہ۔ ایہناں لائے نیں ہیٹر تے ایہناں تد لائے نیں۔ تے سر جی ٹی روڈ سی؟ دھند اینی دھند۔ 1 کلومیٹر رانگ سائیڈ تے جی ٹی روڈ اے۔ گجرات گجرانوالہ روڈ۔ اچھا۔ بابا جی، میں تے سویرے آ کے جیہڑا نا صدقہ دتا 10 روپے۔ ایہہ نہیں بندا۔ اچھا، اوہ مسجد وچ مسجد وچ بھائی نہیں نا آن ڈیا۔ فیر بھائی اوہدا ہیٹر نہیں کم کردا اصل دے وچ، فیر اج ہیٹر شیٹر قمر عباس چالو کروا کے آیا، بلکہ کل کروایا سی۔ کل کروایا۔ بھائی میں تے ڈر دے مارے 3 دن گھروں نہیں نکلیا، میرے تے کم پہ ٹانگ رہی سی۔ لو جی، ایہہ پہلا پراگا کڈھیا بطور ٹیسٹنگ۔ میں جج ہاں۔ ایہہ ایدھر مارو، ایہہ فرقان بھائی جج نیں۔ میں۔ ایہہ نال وزیر نیں، ایہہ ہمشیر نیں۔ واہ، واہ، ٹھیک اے۔ تے جس بندے نے کھان توں بعد کوئی بکواس کیتی نا، اوہنوں میں باہر کڈھ دینا ایتھوں۔ بسم اللہ۔ لو جی، ٹیسٹر لاؤ جی، چوہدری صاحب تسیں وی۔ ایہہ ساڈے حسام بھائی نیں۔ ماما دلگیر صاحب ہمشیر۔ Mind blowing, excellent piece of work. سبحان اللہ، توں تاں کہنا ای اے، تینوں ڈر کے باہر کڈھ دینا میں۔ بہت مزے کی مچھلی بنی ہے۔ نہیں نہیں بھائی، ٹیسٹی ہے۔ اللہ آپ کو آئندہ بھی توفیق دے مچھی کھوانے کی۔ انشاءاللہ۔ آمین۔ سلمان بھائی آئے نیں، ادھر نوں وکھاؤ ذرا۔ ایہہ سلمان بھائی آئے نیں بڑی دوروں ٹھنڈ دے وچ ساڈے واسطے اسپیشل، اسپیشل ویکھو خمیری روٹیاں لے کے آئے نیں، نال کیچپ لے کے آئے نیں تے بوتل فیر نہیں لے کے آئے۔ بنایا ولاگ دا ڈسکے والے دے ناں توں، ٹھیک اے۔ تے ہن تسیں ساڈے ولاگ دے وچ آ گئے او، ایہہ تہاڈا اخلاقی فرض اے کہ تسیں ساڈا چینل جیہڑا نا سبسکرائب کرواؤ، لائک کرواؤ، کمنٹ کرواؤ تے شیئر کرواؤ۔ ٹھیک اے جی۔ تے یار جو میں کہندا نا کر دیا۔ گجرانوالے اسپیشل ساڈے واسطے۔ مچھی کھان آئے جی، مچھی کھان آئے۔ ماشاءاللہ بہت اچھی بناندے مچھی کاکا جی۔ تے کھا کے چیک کیتی، بہت مزہ آیا۔ اللہ تعالیٰ سارے بھراواں نوں جیہڑے جیہڑے آئے نیں، ایہناں نوں مزہ دے مچھی دا۔ نا سانوں صبر عظیم دا دے۔ آہو۔ ایہہ ویکھو۔ آہ ویکھو، ایہہ جی پچھلے جنم چ بڈھی سی، ایس جنم چ منڈا ہو کے آ گئی اے۔ کتھوں لبھنیاں نیں ایندیاں ماواں، انج دے یار کتھوں لبھنے نیں؟ ماما، بڑی گل اے، مچھی کھوا کے تینوں پورا گرم کر رہیا۔ لو سلمان بھائی، آیا مزہ؟ چس آ گئی بابا جی۔ تہانوں قمر عباس صاحب، تہانوں سر جی، چیمہ صاحب، واہ جی واہ۔ معظم بھائی۔ بہت مزہ آیا سر، تہاڈی محبت دا شکریہ جیہڑی تسی نہیں کردے۔ جھوٹ بولدے پئے نیں نا، کھادی وی کوئی نہیں۔ کھاندے ٹیسٹ آنا نا، کیوں فرقان بھائی؟ مزہ آ گیا، زندہ باد اپنا سجاد۔ واہ سجاد پتر، مزہ آ گیا۔ آ گیا، زندہ باد۔ اس نے ولاگ ختم کر کے گھراں ٹر چلے سی۔ فیر فیصل بھائی دی کال آئی، آہندے نیں یار لاری اڈے آؤ بیٹھیے، گپ شپ لائیے۔ تے السلام علیکم سجاد بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ الحمدللہ، آپ سنائیں، ٹھیک ہے؟ چائے منگا لیں بھائی۔ I am sorry, Babu. چائے آن لگی آ، ویکھو چائے آ گئیاں نیں۔ عمران بھائی ساڈے بڑے مشہور نیں ڈسکے دے، تے اچھی چائے بناندے نیں ماشاءاللہ۔ ایہناں کول بڑی ٹریفک ہوندی اے ایتھے، کیونکہ لاری اڈے چ بیٹھے نا، اس لئی کہہ رہے آں بڑی ٹریفک ہوندی اے۔ تے اسی ایدھر فش دا پروگرام کیتا سی، مگر فیصل بھائی نہیں سن آئے، فیصل بھائی دوسرے دوستاں کول چلے گئے سی۔ تے فیصل بھائی، جیہڑی تسی اوتھے مچھی کھا گئے، کیسا اوہدا ٹیسٹ اے؟ بہت مزہ آیا۔ نیکسٹ ٹائم وہی لگائیں گے۔ کس نے لگانی ہے؟ کیہڑی؟ چڑا مچھلی۔ چڑا مچھی؟ اسی تاں سلور کھادی سی۔ سیٹرڈے نائٹ کریں گے پروگرام، میں سلور کھائی ہے، بہت بڑا مزہ آیا۔ ٹھیک ہے۔ سلور کا بھی بڑا مزہ آیا۔ چلو گرل کر لاں گے اگلی دفعہ۔ کرنی گرل ہے۔ ٹھیک ہے۔ اوہ کرنی ہے چڑا۔ ٹھیک ہے، ٹھیک ہے چھوٹے معظم۔ اعظم بھائی، یاد رکھنا ہن، ایہہ دوویں بھل گئے نا تسی، یاد رکھنا۔ سلمان صاحب، تسی بغیر کہن توں آ جانا۔ اوکے۔ ہاں، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ہاں، 5 کلو سپانسر کر رہے نیں۔ کم سے کم 5 کلو مچھی میں سپانسر کر رہا ہوں، ٹھیک، ہو سکتا ہے زیادہ بھی ہو جائے۔ واہ، 5 کلو مچھی، یقین کرو، ایہنے پوری زندگی نہیں کھادی ہونی، سانوں کھوان لگا۔ بڑی گل فرقان بھائی، اللہ تعالیٰ تہانوں زیادہ دے۔ ایہہ اصل نا وجہ بھی دس دو کیوں؟ ہاں، وجہ دسو جی۔ یار، اوہ میری نا 2 کلو تنخواہ ودھی۔ اچھا، بڑی تنخواہ ودھائی اے، 2 دا تنخواہ ودھی اے بابا جی، 2400 دی مچھی آ جانی اے۔ تے لو، چائے پین توں بعد جیہڑا وے اسی ہن گھراں نوں چلے آں۔ تے زندگی رہی تے نویں ولاگ دے نال دوبارہ ملاقات ہوئے گی۔ اونی دیر تک ساریاں نوں رب راکھا، دعاواں چ یاد رکھیو جے، تے بٹن نپن والی وی یاد رکھیو جے۔ لائک، شیئر، کمنٹ تے سبسکرائب لازمی کریو جے۔ بہت شکریہ۔